السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ ہو گیا جے، جیہڑا جے تقریباً جیہڑا نا 5 وج کے تے 20 منٹ ہو گئے جے۔ ادھر جیہڑا نا لگیا دو بندیاں دا ہی میچ ٹٹلے دا، سعد تے مانی کھیڈ رہے نیں۔ ادھر چیک کرو، مجھاں نوں پٹھے پے گئے نیں اک واری جیہڑا نا پہلاں دی۔ چیک کرو، پٹھے وی کھاندیاں نیں مجھاں۔ ایہہ جیہڑی مجھ اپنی سوئی ہوئی اے جی، ایہدا کٹی جیہڑا جی ماشاءاللہ اوہ بجھی جی۔ ادھر تد بجھی جے کیونکہ ادھر جیہڑا نا دھپ سی دوپہری، تد وت جیہڑا نا ادھر چھاویں بنھی اے۔ تے احمد صاحب پانی ڈاہ رہے جے جیہڑا نا نکیاں کٹیاں شٹیاں نوں دابڑے نال۔ تے ادھر چیک کرو جی، شہاب صاحب لگے نیں لد لان گھوڑی دی تے نکے وچھیرے دی، اوہ وی ڈر ڈر کے کتے وچھیرا مینوں لت ای نہ مار کڈھے۔ ڈر کے لہندا ہوندا نا تے فیر میں ایتھے نہ ہوندا۔ جی ہاں، اوہ آئے پچھوں، صحیح گل، اوہ آ گئے۔ چیک کرو جی، لد شد شہاب صاحب لا کھڑی جے تے جیہڑا نا پانی احمد صاحب ڈاہ رہے نیں مجھاں نوں، ایہناں نوں ڈاہ گیا۔ ہن ایہہ وڈیاں مجھاں نوں ڈاہنے والا رہ گیا۔ دھاراں شاراں نکل گئیاں نیں۔ ہن جیہڑا نا احمد صاحب گاں کھول لئی اے، گاں نوں پانی ڈاہ رہے نیں۔ ادھر مجنوں جیہڑا پٹھے کھا رہیا تے جیہڑا نا دھاراں شاراں نکل گئیاں نیں، دھاراں دا کم ہو گیا، بس ددھ نوں ددھ دینے والا رہ گیا نا احمد؟ صحیح دس، دھاراں نکل گئیاں؟ اوہ اک مجھ رہ گئی جیہڑی پاپا چونی۔ تے ادھر گئے جے طیب ہوری پٹھے وڈھن جیہڑا نا صبح واسطے۔ ساڈا ولاگ دیکھیو میرا اینڈ تک، تہانوں پورا دا مزہ۔ تے جنہاں بھراواں میرا چینل سبسکرائب نہیں کیتا وی چھیتی چھیتی کر دو سبسکرائب۔ ادھر اپنا ناڑ دا بوٹا چیک کرو، پہلاں ایہدے تے صبح صبح پھل لگے ہجے، ہن جیہڑا نا تھوڑے تھوڑے جیہڑا نا نکے نکے ایہدے تے ناڑ لگے جی، چیک کرو۔ اک ایہہ جے، اک اوہ اتاں لگیا جے، اک اوہ وچ جے لگیا جے ناڑ، دو لگے جے۔ ناڑ واہوا ہی لگے جے، ہرے ہرے نیں وچوں، صحیح لبھدے نہیں۔ تے ایہہ پکے نہیں، جیویں پکن دے فیر صبح صبح ہو جان دے تے ودھیا ہو جان دے۔ ادھر اپنا شٹالا چیک کرو، ایہہ اڈے دا اڈے ہی رہ چلا اے۔ وڈا تھوڑا تھوڑا ہوندا اے پیا، پر ہن جیہڑا نا ایہدا ختم ہو چلا شٹالا، تد وت قد تھوڑا تھوڑا جیہڑا نا ایہہ نکا ہی اے۔ تے ہن جیہڑا نا اوہ طیب ہوری شٹالا پئے وڈھدے نیں، اسی جیہڑا نا جیویں شٹالا وڈھ کے تے ریڑھی لے کے چلنے آں تے شٹالا لد کے لیاؤنے آں۔ تے ادھر کھال صاف کیتا اتوں گھاہ گھاہ، کیونکہ جیہڑا نا اوہ تہانوں پتہ اگاں اپنی جوار اساں بیجی اے، نکی نکی ہوئی اے، ہری ہری تھوڑی تھوڑی۔ تے اوہنوں لانا پانی، سوکا لگ گیا اوہنوں گرمی نال، کیونکہ جیہڑا نا گرمی ہن بڑی سخت ہوندی اے، دھپ، تے تد وت جیہڑا نا زیویاں صحیح سک جاندیاں نیں۔ تے جوار نوں ہن پانی دی لوڑ اے، ایہنوں وی اک دو دن چ پانی لانے آں جے بدل نہ آیا تے۔ تے باقی چیک کرو، لگے آ مجنوں وی پٹھے کھان۔ ہن نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں اپنی اج دی۔ اج چٹ شہاب صاحب نوں جیہڑا نا ستا کرنے آں، نال جیہڑا نا اوہناں نال شغل شاغل لانے آں، تہانوں نال وکھانے آں۔ ادھر شہاب جیہڑا نا شامی تک گوہے ہی لاہنا، روٹین آ اپنی یار، نرا گوہا۔ کیمرے چ احمد اونج سپیڈ ودھ جاندی اے ایہدی، شہاب دی، تیری نہیں، بھاویں اکھ میٹ۔ اوہناں شاماں تیکر پٹھے نہیں نا وڈھنے۔ پٹھے وڈھنے۔ اوہناں سرکار صبح وی آ کے پٹھے وڈھنے نیں نا۔ تیرے اوہناں پٹھے کترنے وی نیں۔ توں صبح 7 وجے اٹھ کے میں آ کے ریڑھی لدنا ویں۔ ریڑھی لد کے تے کی کرنا ہور صبح؟ میں شام نوں کم کر کے تے چلاں پھرن جانا۔ آہ، توں وی پھرنا اے۔ میں تے دوائی شوائی لینا نا۔ توں وی پھرنا اے۔ تے فیر ٹر کے تے ہاں۔ اگوں فیر۔ چیک کرو۔ سارا ایہہ جیویں ہی اساں مجھاں باہر بنھیاں نیں نا، تقریباً جیہڑا نا 4 وجے مجھاں باہر بنھیاں نیں، اس ٹائم دے شہاب صاحب آ کے لگے جے تے ٹائم تہانوں دسنے آں کہ 5:30 ہو گئے جے تے ایہہ شہاب صاحب گوہے نوں لگے جے۔ گوہا ہی بڑا۔ گوہا ہی بڑا نا۔ صبح وی گوہا رج ساں، صبح چوکھا ہوندا اے، اوہ گھنٹے چ لہہ جاندا اے تے شامی گوہا چوکھا ہو جاندا اے۔ بابا پتر اکٹھا کر کے مانجاں مار کے اگلے دن دے کے جائیدا وے تے فیر اوہ کم ختم۔ ہیں، مطلب تینوں مانجاں وی مار کے دے جاندا اے۔ صبح صبح میں جے جنا تیکر ایتھے رہیا واں، تے اس ٹائم تک توں تے گوہا اکٹھا وی کر لیا سی، مانجاں وی میں ماردا سی۔ جیویں میں گیا تے توں اس ٹائم پنڈوں پیا آؤندا ہیں۔ مانجاں میں ہی ماریا سی۔ کتھے؟ اوہ جتھے جیہا ہے سی، اوتھے تھوڑا جیہا اک منٹ۔ چل جھوٹیا، کیمرے دے سامنے اپنیاں گلاں سچیاں کرن لگا۔ چیک کرو جی، شہاب دا کم مکنا اے 6 وجے گوہے والا۔ تے اگلے احمد نے آ کے مجھاں باہر بنھیاں نیں، پٹھے پائے نیں، ہن پانی پیا ڈاہندا احمد، فیر پانی ڈاہ کے فیر پٹھے پانے نیں، فیر شہاب دا گوہے والا مکنا اے۔ کھرلی وی ایسی دی تیسی کیتی، اوہ تلے پئی لیندی، اٹھ جا، اٹھ جا، اتے بہہ دیندا وے۔ کون؟ آ، اوہدی تے توں پانی ڈاہ کھڑیا کر، اوہدی ڈیوٹی توں پھڑ لے نا۔ تے جیہڑا کجھ اوہ کردا اے، صبح آ کے پٹھے پاندا اے، گوہا اکٹھا کردا اے جیہڑا صبح۔ تے شامی مجھاں باہر بنھدا اے۔ کیوں احمد، قبول ای نا؟ ڈیوٹی چینج کر لو، توں شہاب جگہ آ جا، جو کجھ شہاب کردا اے اوہ توں کر لیا کر۔ جو کجھ شہاب کردا اے اوہ توں کریا کر، جو کجھ توں کرنا اوہ شہاب کر لیندا۔ ٹھیک اے نا؟ اوکے۔ کی؟ تھوڑا جیہا جھٹ کے کم ہوندا اے۔ آ تے آکھیا ڈیوٹی چینج کر لینے آں۔ جے تینوں لگدا وی گوہے والا چوکھا ہوندا، گوہا نہیں مکدا، کیوں احمد؟ اوہ سارے کم تھوڑا، سارے۔ ایتھے 15 کو ہور بجھے ہون، فیر کم صحیح۔ فیر کم توں نہیں ہوندا۔ ایہہ تے کوئی او نہیں، ڈیوٹی چینج کر لینے آں نا۔ اوہ کسے ویلے ڈیوٹی چینج وی کرنی چاہیدی اے، اکو نہیں پھڑ لینی چاہیدی۔ ٹرک پایا کھوہ چ، ایہہ ہن ایہدی ذمہ داری اے کڈھنا۔ آ ذمہ داری، وچارا ہن کی کرے۔ ایہہ پتر صاف صفائی والا تیرا کم اے، ہے نا احمد؟ صاف صفائی والا تیرا کم اے، گوہا شوہا، کھرلیاں دی صاف صفائی، ڈنگراں ول دھیان تپا، صاف ستھرے نوانے دھوانے تیرا کم اے۔ اوہ پٹھے وی پائے، مجھاں نوں پانی وی ڈاہے، مجھاں باہر وی بنھے، تے توں کی کریں؟ پٹھے اونے کو پاؤ جنے کو ڈنگر سوکھے کھائے۔ ہن ایہہ وچ مال پیا پیا، اوہ نہیں خراب ہونا۔ اج ساری ویڈیو میں تیرے تے ہی بنانی اے۔ توں اینوں چھڈ دے۔ تینوں نہیں نا اج چھڈنا، اج ویڈیو ہی میں سپیشل تیرے واسطے شروع کیتی اے۔ میں ہے بندہ وکھائیے کیمرے سامنے تے جیہڑا نا ایہنے ساری دیہاڑی لگیا رہنا گوہے تے۔ گوہے دا والا کم ہی نہیں مکدا ساری دیہاڑی، جیہڑی سچی گل اے۔ جس ٹائم دا ڈیرے آیا گوہے تے لگیا، گوہا مکدا نہیں، کم نہیں چوکھا۔ ایہہ بندہ ڈھلا اے۔ آ ویکھ لے، خالی تھاں تے پھوڑا ماردا ہی کردا، کداں مار۔ توں بندہ ڈھلا اے نا۔ ڈھلا، ایدوں ہور سپیڈ نہیں ہونی۔ جے تینوں آکھیے ڈیوٹی چینج کر لے، اوہ وی نہیں کردا پیا۔ ہیں؟ نہیں، توں رہن دے۔ ڈیوٹی نہیں چینج کردا۔ ہیں، پٹھے نہیں سو پیندے لگدا اے۔ اوہ اک کم اوہ کر لئی نا، شروع کردا پیا تے کرن دے۔ اچھا۔ میں ہن کیا پچھاں گا، ہن کینوں اینے اینے پانے نیں، کینوں اینا بھور لانا۔ تے پتر، سارے پتر رکھی دے نیں نا، جے اوہ کتے کم شم ٹر جے، ہیں احمد؟ اوہ فیر پا لئی۔ ہاں، تے فیر پا لئی دے نیں تے ڈیوٹی چینج کرنے آں، میرا دل اے۔ نہیں۔ نہیں تے اینج کر، ڈیوٹی چینج کر لے۔ او جا۔ ایڈا ودھیا مشورہ تینوں دتا اے یار۔ اودھر کھال تے بہہ ہاں، گھاہ وڈھ، تینوں ہور کم کوئی نہیں لبھدا؟ گھاہ وڈھ رہیا ای، ہور میں کی وڈھاں؟ گھاہ ایہہ وڈھنا اک سائیڈ۔ تے وڈھ، میں اپنا ولاگ نہیں پیا بناندا، میں دھاراں کڈھیاں نہیں، مجھاں باہر بنھائیاں نہیں نال، وچھیرا نہیں باہر کڈھیا۔ ایہہ بوہا بند کر۔ تالا مار۔ کدھر چلیے جھوٹیے؟ تالا مار، تالا۔ حساب نال شغل لا رہے آں، جان کے استاد کر رہے آں، ویہنے کی کردے۔ احمد، فیر چھیڑا۔ ویکھو، ایہہ باہروں وی گوہا رہندا اج۔ کوئی نہیں حال بھائی تیرا۔ ویکھ ہاں، اوہنے پانی ڈاہ، اوہنے پانی ڈاہ کے پٹھے وی پا چھڈنے نیں، تیرا گوہا ہی نہیں مکنا۔ ہیں؟ تینوں ہور کم کوئی نہیں لبھدا؟ اودھر جا کے تیری بےعزتی ہوندی اے۔ کدھر؟ کدھر؟ تیرا ولاگ خراب ہو جانا پر۔ کدھر میں جاں؟ لے لے۔ نہیں، کدھر میں جاں؟ او اودھر، اودھر۔ کدھر؟ طیب ہوراں نال؟ ہاں۔ او میں اوتھے ہی ریڑھی لے کے چلاں نا۔ تے ریڑھی لے کے نکل جا ہن۔ فیر اوہ آ جانا تیرا یار، بیلی، سجن۔ دودھی؟ ہاں۔ تے ریڑھی لے جانا، تینوں کی اے؟ جھٹ تینوں تے استاد کر لاں۔ آ ویکھو جی، ریڑھی چڑھن لگی جی۔ تے آکھیا وے ڈیوٹی چینج کر لینے آں یار، کہ نہیں؟ ہیں؟ اوئے کر لینے آں۔ گل ایہہ ای اے میرے کول ڈیوٹی، تینوں مشورہ پیا دینا، تیرا کم اوکھا اے، سوکھے والے پاسے ہو جا۔ او من لے۔ نہیں، مینوں بڑا آپاں مست لگے ہاں۔ مست والا ہی کم کریں، ہور ککھ نہ کریں۔ ویکھاں ڈگدا پیا۔ تے ہن کی کرن لگے سرکار؟ ہن کی کر؟ کی پٹھے لین؟ لے ہاں احمد، کیمرے دا کمال چیک کر، پٹھے لین لدن چلا ای اج۔ اگے اج تک نہیں گیا، اج پٹھے لدن چلا ای۔ نہیں تے ہن ایہنے بہہ رہنا سی کدے انج تے کدے انج۔ میرے والا غصہ ایہدے تے کڈھنا پیا۔ ہیں؟ پراں ہو جا۔ ریڑھی لے کے چلیے نا، چل۔ چل، چل۔ ریڑھی چک لے اگوں، میں جا کے۔ صبح میں کلیاں، اوہ کتھے لے گیا؟ تے آ ہن وی کلیاں لے جا۔ میں لے جانا۔ توں ایتھے ہی رہ، توں اوتھے جا کے کی کرنا؟ تے میں ایتھے رہنا، میں کھیڈ لینا جھٹ سعد ہوراں نال۔ آہو، بچہ تے توں۔ چیک کرو جی کیمرے سامنے سپیڈاں۔ کتھے ای اندر مجھ؟ مجھ اندر ہے کتھے ای؟ اندر مجھ ہے ہی کوئی نہیں تے آہندا باہر ون مجھ۔ ریڑھی لے کے چلے۔ غصہ نہ چوکھا کر، غصہ کر کے ریڑھی لے کے چلاں، تینوں جھٹ ستایا نا، تد ریڑھی لے کے چلاں۔ ایہنوں آکھاں توں ککھ نہیں کردا۔ فیر ہن دوائی وی لیاؤنی ہے، ٹائم نال کم کریے۔ چلو جی سرکار، فیر چلو ریڑھی لے کے۔ لے چھڈ دینا میں۔ چل نا۔ چل۔ ویکھو جی، ریڑھی اک نہیں جاندی۔ او بہہ گیا آ کے۔ لد پٹھے وے ہن وڈھ رہے نیں، کیوں طیب؟ وڈھ کے تے لدنا کم۔ چن کلے میں لد۔ چکے دا ڈھیری تے چنی جانے نیں، کیوں جی؟ 5 منٹ لگنے نیں۔ چیک کرو جی، شہاب صاحب ہن لدن لگے نیں پٹھے۔ اینیاں گلاں سنائیاں نیں تد آیا۔ پورے طیب 10 منٹ لائے نیں تاں آیا۔ اونج ایہہ کتھے آؤندا، تہانوں پتہ ہے۔ نہیں تے ایہنے پولا پولا گوہے دی ریڑھی نال لگا رہنا سی۔ کیہڑا؟ اوہ دودھی نوں میں بھگت لینا۔ آیا تے نہیں۔ اپنا ہے ڈیوٹی چینج کر لے۔ نالے آہندا گوہے والا نہیں مکدا، میں ڈیوٹی چینج کر لینے آں۔ ہن آہندا وے ڈیوٹی وی نہیں چینج کرنی، سارے ہی سوکھے نیں۔ تے میں فیر کر لینے آں ساجے۔ اج کل منڈیاں شنڈیاں دا ولاگ بنایا کر توں، میرے مگر ہو۔ اج پہلا دیہاڑا ہے ایہہ۔ چیک کرو فیر تسی شہاب دی سپیڈ ویکھو، تہانوں دو بندیاں نوں رل چلا جی۔ چیک کرو جی، شہاب صاحب ہن پٹھے لددے نیں، اسی چلنے آں دودھی صاحب نوں دُدھ دینے آں۔ شہاب صاحب نال جیہڑا نا شغل مغل لایا، شہاب صاحب جیہڑا نرے گوہے تے کھلو رہے ہن۔ تے جیہڑا نا ہور کوئی گل نہیں، بس شغل۔ میں کہیا ولاگ تہانوں ویکھن دا مزہ آوے پورا۔ تے باقی ہن دودھی صاحب آ گئے نیں، چلنے آں دودھی صاحب نوں دُدھ دینے آں۔ تے شہاب صاحب ہن لددے نیں پٹھے۔ دودھی نوٹنکی کردا ہی پیا۔ کنج ٹردا دودھی، ایویں ٹر کے بھائی۔ دودھی دا لایا، دودھی جان کے آہندا میری لت پیڑ کردی ہے۔ تے دودھی آہندا مینوں دُدھ دو تے توڑ اپڑا کے آؤ، میں آپوں نہیں کھڑدا۔ ہیں دودھی؟ چلیے۔ ہاں بھائی، دتا جی ہن دودھی صاحب نوں دُدھ۔ دودھی صاحب جیہڑا ویڈیو نہیں بنان دیندے۔ دودھی صاحب نوں جیہڑا نا لگی اے پیر تے، گوڈے تے لگی نیں۔ ہن نال جیہڑا نا دُدھ دین ایتھے تک آؤنا پیندا، نہیں تے ہن جیہڑا نا زیویاں کھلیاں نیں، اوہ توڑ ڈیرے تک، ایتھوں دی سکوٹر ڈیرے اپڑ جاندا ہے۔ تے تاں وی دودھی صاحب جاندے نہیں، دُدھ نال جیہڑا نا اوہناں دے ایتھے دین آؤنا پیندا۔ احمد، ڈھے گیا پانی؟ اک رہ گئی۔ لے بھائی، دودھی صاحب نوں دُدھ شُدھ دے آئے جے، باقی ساڈا کم شم مک گیا۔ ادھر طیب ہوراں پٹھے وی وڈھ لئے نیں۔ ہن بس احمد صاحب دے پٹھے پانے والے رہ گئے نیں۔ تے باقی سارا کوئی کم ہو گیا۔ اج ولاگ زیادہ بنیا شہاب صاحب نال شغل شاغل لانے دا۔ شہاب صاحب نوں جھٹ استاد کرنے دا۔ میں آکھیا اج جیہڑا نا ولاگ ذرا نا ودھیا شغلی جیہا بنائیے۔ تد واسطے میں آکھیا روز ڈیرے the routine چ ای وکھانی اے۔ تے جیہڑا نا تد واسطے جیہڑا نا میں آکھیا اج جیہڑا نا جھٹ شغل شغل وچ لائیے۔ تے جیہڑا نا شہاب صاحب ساری دیہاڑی گوہے تے لگے رہندے ہن۔ میں آکھیا چلو شہاب صاحب نوں اج مچھرانے آں، شہاب صاحب کول پٹھیاں آلی ریڑھی وی لدانے آں، نہیں تے شہاب صاحب اجے ڈیرے ای ہونا سی۔ تے میں جیہڑا نا پٹھیاں آلی ریڑھی لدنی سی جیہڑی آ شہاب صاحب کول لدائی اے۔ تے باقی جیہڑا نا ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نا پسند ہے تاں تہاڈی مہربانی، گھٹ ہرے جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔